چوں زمین نکل گئی یوسف والی گل دا یا سانو پتا یا رب نو پتا یا یوسف نو پتا ہے عزیز مصر نو کمیں پتا لگ گیا گبیڑی بندے سن کہندے یار کتے ہوئی یوسف نہ ہوئے کہن لگے گل سمجھتے نہیں ہوندی اسی تے غلام بنا کے وے چھڈیا عزیز مصر کیویں بن گیا پر چلو اندھیرے چ کوئی تیر سٹنے شاید کوئی گل بن جاوے قالوا انک لانت یوسف کہن لگے سانو تو ہی یوسف لگنا ہے میرے اللہ نے فرمایا میرے پیغمبر ہن کوئی بات چھپاونی نہیں پہلی واری آئے ادوں بھی کوئی گل نہیں دسن دتی دوسری واری آئے تے ادوں بھی کوئی گل نہیں دسن دتی جتنی دیر تک رب اجازت نہ دے وے انی دیر تک نبی بھی گل نہیں دس سکدا جناب یعقوب نو تے نہیں پتا میرا پتر کتھے زندہ یا فوت ہو گیا لیکن پتر نو تے پتا ہے کہ میرا باپ کنان دے اندر ہے رو رو کے اکھاں دیاں بنائیاں ختم کر لیاں نے مندڑے حال ہو گئے کوئی چٹھی بھیج دیواں کوئی سنیا کل دیواں کوئی قاصد بھیج دیواں کہ ابا جی پریشان نہ ہویا جے میں تے بڑیاں رنگاں وچ وسنا پر جتنی دیر تک رب اجازت نہ دے وے ان اختیاراں دے باوجود نبی انی گل بھی نہیں دس سکدا ہن اللہ نے اجازتاں دتیاں میرے یوسف ہن ساری گل دس دے اللہ دے پیغمبر نے عزیز مصر نے جواب دیتا قال انا یوسف وہذا اخی میں یوسف ہاں آج میرا بھائی بنیامین اولاد یعقوب دے رنگ پیڑے ہونے شروع ہو گئے اساں تے بڑے ظلم کیتے اساں تے اخیر کر چھڈی اے عزیز مصر بن گیا ہے اے ہن جویں چاہے گا اوویں بدلے لے گا تے حیرانی اس گل دیاں یار گل سمجھ نہیں پئی اوندی اساں تے غلام بنا کے ویچیا عزیز مصر کیویں بن گیا کچھ کہن لگے سونا بڑا ہے اپنے حسن و جمال دی بنیاد اتے عزیز مصر بنیا کچھ کہن لگے یار سیانا بڑا اپنی عقل دی بنیاد اتے عزیز مصر بنیا ہے جناب یوسف دیاں چیخاں نکل گئیاں فرمایا نہ میرے بھائی نہ میری عقل دا کمال ہے نہ میری شکل دا کمال ہے قد من اللہ علینا اے تے عرشاں والے رب دیاں رحمتاں دے کمال نے جس نے منڈی دے اندر مصر دیاں بازاراں دے اندر نیلام ہون والے بردے نو عزیز مصر بنا دیتا ہے ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہنا ہے کر کے وکھا دینا ہے کیڑے واسطے پتھر دی تے اندر ہرے گاہ دی تڑ اگا دینا ہے ابرا کافر جد کعبے نو ڈون آیا تو ابابیلا نو حکم سنا دینا ہے اوہ چنجاں چوں کنکراں کیر دینے تو انہاں دے بم بنا دینا ہے کتے اگ دا بھورا کوئی لین ٹردا تو پیغمبری کر عطا دینا ہے دے کے بردے نو تاج پیغمبری دا تخت مصر دے اتے بہا دینا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ دیاں مرضیاں نے اللہ چاہے مکے دے محلہ مالا دے اندر پیدا ہون والے یتیم بچے نو نبیاں دا امام بنا دے میرا ایک اپنا انداز ہے نہ چھیڑدا میں کسی نہ چھیڑنا نہ لتاڑنا نہ کسی تنقیس نہ توہین بلکہ اللہ کے دعا کری اللہ او بات کہن دی توفیق دیں جڑی اپنے واسطے احباب واسطے اصلاح دا سبب بنے ایسی ہر بات کہن تو محفوظ رکھیں جڑی اپنے واسطے بھی احباب واسطے ملک و ملت واسطے نقصان دا سبب بنے گلاں سوکھیاں سوکھیاں تے سادیاں سادیاں انشاءاللہ تسی توجہ رکھی اللہ دی رحمت نال تے میں امید اللہ دے گھر دی کرنا کہ میں اپنے مقصد کامیاب ہو جاؤں گا اللہ مالک الملک نے اپنی رحمت نال جو نوازیا نبیاں دا امام بنا دیتا اللہ ناز نال فرماندے نے توجہ کری ہن ذرا مضمون لگا گے ٹورن اللہ ناز نال فرماندے نے فرمایا وا اما بنعمت ربک فحدث
اے میرے عظمتاں والے محبوب اپنے رب دیاں نعمتاں بیان کر یا اللہ کیڑیاں نعمتاں بیان کراں باپ تے تو مینوں ویکھن نہیں دتا ماں چھوٹی عمر دے اندر فوت کر دتی نال دا جمیا ہویا ویر عطا نہیں فرمایا یا اللہ کیڑیاں نعمتاں بیان کراں دنیا دی زندگی گزارنے واسطے اے او محبتاں والے رشتے نے جنوں بندہ زندگی گزارنے واسطے ستون سمجھدا ہے اللہ مالک الملک نے اپنے محبوب نو باپ ویکھن نہیں دتا والدہ چھوٹی عمر دے اندر فوت کر دتی نال دا جمع ہویا ویر عطا نہیں فرمایا تے اللہ ناز نال فرماندے نے وا اما بنعمت ربک فحدث سونے اپنے رب دیاں نعمتاں بیان کر یا اللہ کیڑیاں نعمتاں بیان کراں فرمایا محبوبہ میریاں عطاواں ول ویکھ میریاں نعمتاں ول ویکھ تیرے تو پہلا میرے بڑے نبی آئے آلہ تو آلہ آئے چڑھدے تو چڑھدے آئے بڑھدے تو بڑھدے آئے پر جیڑا بھی آیا کوئی ایک بستی والا آیا کوئی ایک شہر والا آیا کوئی ایک قبیلے والا آیا کوئی 100 والا آیا کوئی 1000 والا آیا کوئی لکھ والا آیا کوئی 10 لکھ والا آیا پر سونیاں جدوں تیریاں واریاں آئیاں اساں اے ساریاں حد بندیاں ہی توڑ دتیاں نے سونیاں تو 100 وال نہیں 1000 وال نہیں قبیلے وال نہیں ایک قوم وال نہیں ایک علاقے وال نہیں اللہ دیاں رحمتاں بول دیاں نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا سونے اسی ساریاں عد بندیاں توڑ دیتیاں ہن جتھوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی میری خدائی دی حد کوئی نہیں سونے تیری مصطفائی دی حد کوئی نہیں ہن سر اونچا کر کے سینہ کھلا کر کے اعلان کر یا اللہ کی اعلان کراں قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اللہ مالک الملک نے اپنی رحمتاں دیاں اخیراں کر چھڑیاں رب کائنات دے قرآن دا دوسرا انداز جدوں اللہ نے اپنی گل سنائی اپنا تعارف کرایا فرمایا الحمدللہ رب العالمین تے جدوں اپنے قرآن دی گل سنائی فرمایا ان ہوا الا ذکر للعالمین تے جدوں اپنے گھر دی گل سنائی فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وَهُدًى لِّلْعَالَمِينَ تے جدوں آمنہ دے سونے یتیم دیاں واریاں آئیاں اللہ دیاں رحمتاں بول دیاں نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ عالم دی جمع عالمین کنے کالم نے بعض نے لکھیا 18,000 عالم بعض نے لکھیا 4 عالم ذرا توجہ کریں بچیاں دا اپنا عالم جواناں دا اپنا عالم بڑھڑیاں دا اپنا عالم خواتین دا اپنا عالم مرداں دا اپنا عالم انساناں دا اپنا عالم حیواناں دا اپنا عالم زمین والیاں دا اپنا عالم آسمان والیاں دا اپنا عالم درندیاں دا اپنا عالم پرندیاں دا اپنا عالم نباتات دا اپنا عالم جمادات دا اپنا عالم نوریاں دا اپنا عالم ناریاں دا اپنا عالم آبیاں دا اپنا عالم خاکیاں دا اپنا عالم ہن رب دا قرآن پڑھ تینوں سونے نبی دی عظمتاں دا پتہ لگے وما ارسلناک الا رحمۃ للعالمین محبت نال ذرا گل کرن دے رب دا سونا نبی
کلیاں بریلویاں واسطے رحمت نہیں، کلیاں دیوبندیاں واسطے رحمت نہیں، کلیاں اہل حدیثاں واسطے رحمت نہیں، کلیاں عربیاں واسطے رحمت نہیں، کلیاں اجمیاں واسطے رحمت نہیں۔ رب دا سونا محبوب اپنیاں واسطے رحمت، بیگانیاں واسطے رحمت، سجنا واسطے رحمت، دشمنا واسطے رحمت، زمین والیاں واسطے رحمت، آسمان والیاں واسطے رحمت، نباتات واسطے رحمت، جمادات واسطے رحمت، درندیاں واسطے رحمت، پرندیاں واسطے رحمت، نوریاں واسطے رحمت، ناریاں واسطے رحمت، آبیاں واسطے رحمت، خاکیاں واسطے رحمت، وما ارسلنا